تو اب میں بلا تاخیر دعوت دوں گا دعوت خطاب ہمارے نوجوان خطیب، ابھرتے ہوئے خطیب، ہر دل عزیز شخصیت، محترم فضیلت الشیخ جناب الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ آیا انسانہ دیو دکھڑے ونڈون لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹون لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹون لئی۔ ڈوبی ہوئی دتی رب تار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ میم دی مٹھاس نال لب مل جاندے نے، نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے، نا لئیے آقا دا گلاب کھل جاندے نے۔ ہو جاندی باغ تے بہار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ رب رحمان دیوی ایغو منظوری ہے، آقا دیا قدماتے چلنا ضروری ہے، سونے دیا قدماتے چلنا ضروری ہے۔ بنے او دی راواں دا غبار میری زندگی، ٹکی رہوے او دے آئی دوار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں،
اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، علاقہ بھر دے علماء، بالخصوص استاذ العلماء فضیلت الشیخ محترم محمد ادریس عصری حفظہ اللہ، محترم الشیخ مولانا سرفراز احمد لکھوی صاحب، محترم بھائی عبد الرحمن اسامہ لکھوی صاحب، تسی جنہیں احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے۔ یقیناً وہ لوگ بڑے خوش نصیب نے جنہاں نے اپنی اولاداں اللہ دے دین واسطے وقف کیتیاں اور انہاں دی اولاداں اللہ دے دین دی تعلیم حاصل کر دیاں نے، اور اے بچے جو قرآن پاک دے حافظ بنے نے، اے اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ۔ میرے محترم بھائیو، ہر انسان دے دل اندر بہت ساری خواہشات ہوندیاں نے، بڑیاں تمناواں ہوندیاں نے، تے ہر انسان چاہندا بھی ہے کہ میرے دل دیاں خواہشاں، مراداں، تمناواں پوریاں ہوں۔ او دے واسطے اسی بڑی کوشش محنت کرنے ہیں۔ کسی دی تمنا ہے مینوں اپنا مکان مل جائے، کوئی چاہندا ہے مینوں اپنی دکان مل جائے، اچھا کاروبار مل جائے، نیک بیوی مل جائے، نیک اولاد مل جائے، دیگر بہت ساری خواہشات۔ انسان دا نیک خواہشات رکھنا کوئی بری بات نہیں، نیک اور جائز خواہشات ہونیاں چاہیے نے، بس انہیں خیال رکھو بھی خواہشاں ایڈیاں وڈیاں بھی نہیں رکھ لینیاں کہ انہاں دے پیچھے لگ کے تسی آخرت ہی بھول جاؤ، چونکہ دنیا دی زندگی عارضی زندگی، آخرت والی زندگی ہمیشہ والی زندگی۔ باقی خواہشاں رکھو۔ اسی بعض دفعہ اپنیاں خواہشاں پوریاں کرنے واسطے نا غلط رستے اختیار کرنے، چوریاں کرن لگ گیا، ڈکیٹیاں کرن لگ گیا، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرن لگ گیا، جوا، رشوت، سود، اس طرح دے ذرائع اختیار کر کے، کیونکہ ساڈا ذہن بن گیا بھی بس دولت آنی چاہیے جدھروں بھی آئے۔ میرے محترم بھائیو، یاد رکھو لبنا تانوں وہی ہے جڑا اللہ نے تواڈے مقدر وچ لکھ دیتا، اس تو بعد ایک ٹکا بھی نہیں لبنا۔ تے جدوں وہی لبنا ہے جو اللہ نے لکھ دیتا ہے، تے پھر سانو بے ایمانیاں کرن دی کیڑی ضرورت؟ پھر سانو لوگاں دے پلاٹاں تے نجائز قبضہ کرن دی کیڑی ضرورت ہے؟ چور بنن دی، ڈکیٹ بنن دی کی ضرورت ہے؟ اللہ نے تو ساڈے مقدر لکھیا ہے سانو ملنا ہے۔ گل تے نہ بھی اسی دل دیاں مراداں پوریاں کرنا چاہنے ہیں، تو او دے واسطے شریعت نے سانو جائز اصول دیتے۔ اگر تسی قرآن و سنت دا مطالعہ کرو تے ساڈے کول جائز رستے موجود نے جڑے اسی اختیار کریے تے اسی دل دیاں مراداں پوریاں کر لیں۔ او کیڑے جائز رستے؟ نمبر ایک، اگر تسی اپنے دل دیاں مراداں پوریاں کرنا چاہتے ہو تے پھر اپنی خواہشات دا اظہار اللہ دی بارگاہ وچ کریا کرو، چونکہ اسی سارے اللہ دے در دے منگتے ہیں، تو سانو اپنے رب کولوں منگنا چاہیے، جو چاہیے اللہ کولوں منگو، اللہ دے خزانے کو کمی۔ مگر اسی عجیب لوگ ہاں، اسی چودھریاں دا تا ترلا پا لینے ہیں پر رب دا ترلا کدی ماریا ہی۔ اللہ خود کہہ رہے ہیں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، میرے بندے تو میرے کول مانگ سوال کر۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایتھے تک فرمایا ہے کہ تانوں جُتی دے تسمے دی بھی ضرورت پہ جاوے تے تسی او دا بھی سوال اللہ کول کریا کرو، مانگتے صحیح اپنے مالک کول۔ نمبر دو، اللہ دے نیک بندیاں کولوں، اولیاء اللہ کولوں، نمازی پرہیزگار لوگاں کولوں دعاواں لیا کرو۔
اللہ اپنے ولیاں دیاں پیاریاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے۔ نمبر 3، اپنے والدین دیاں دعاواں حاصل کریا کرو۔ مینوں اے چاہیدا ہے، مینوں او چاہیدا ہے تے ماں باپ نو تکے ماردا پھردا ہے، کتھوں لبے گا؟ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ تواڈے وچوں ایک خواہش رکھدا ہے نا، شوق رکھدا ہے اللہ میرا رزق بھی ودا دے، اللہ میری عمر بھی ودا دے، انہوں چاہیے ہے صلہ رحمی کریا کرے۔ دوسری حدیث میں فرمایا والدین نال اس نے سلوک کیتا کرے۔ صلہ رحمی بھی مراد لے لو تے صلہ رحمی دے سب تو پہلے حقدار تواڈے والدین، ماں باپ دے خدمت گزار بن جاؤ، اللہ تعالیٰ تنوں بے شمار نعمتاں نال نواز دے۔ کئی جگہ تے کروڑاں ارباں پتی لوگاں نال ملاقاتاں ہوندیاں نے تے پوچھیا ہے اللہ تعالیٰ نے آئی صاحب تنوں بڑا نوازیا ہے تے آجی اگوں رو کے کہن لگا مولانا آج تو 10 سال پہلے میں فروٹ دی ریڑھی لاندا سی تے پھر کوٹھیاں بلڈنگاں تے گڈیاں کتھوں آیا سارا کچھ؟ رو کے کہندا ہے میری ماں دیاں دعاواں لگ گئیاں، اے میرے ابو دیاں دعاواں دا ثمر ملیا ہے کہ میں اس مقام تے پہنچیا۔ والدین دے خدمت گزار بنو، ماں باپ نال نیکی کریا کرو، اللہ تعالیٰ تواڈے دل دیاں مراداں پوریاں کر چھڈے۔ نمبر 4، تانوں پتہ ہے بہت سارے خوش نصیب لوگ ایسے نے جنہاں واسطے رحمت اور برکت پریاں دعاواں میرے کملی والے نے آپ کیتیاں، حضور نے دعاواں فرمائیاں انہاں واسطے تے ساڈا ایمان ہے جنہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعائے رحمت لب گئی، اللہ نے اوندا بیڑا بننے لا دینا، وہ دیتے اللہ نے کرم کر دینا۔ پھر کیوں نہ اسی کوشش کر کے کوئی انج دے کام کریے کہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں لب جائیں تے مراداں ساریاں پوریاں ہو جائیں۔ تسی کہنا ہے بھی آج دے دور وچ اسی نبی پاک علیہ السلام دیاں دعاواں کیویں لئیے وئی؟ میں آج تانوں یہی دسنا ہے نبی پاک علیہ السلام دی دعا کتنی قیمتی ہے، کتنی باعث برکت ہے، اور آپ دی دعا کیڑے لوگاں نو حاصل ہوئے، آپ دی دعا لین دا طریقہ کار کی۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ، فرمایا سونیا اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکاة لے لو، انہاں دیاں فصلاں دا عشر قبول کر لو، اے جڑا صدقہ خیرات اللہ دے رستے اندر دیون، فرمایا سونیا تسی انہاں کولوں لے لو، اس ذریعے اللہ تعالیٰ انہوں پاک کر چھڑے گا، اللہ انہوں پاکیزہ روزیاں عطا کرے گا۔ جنہوں روزی پاکیزہ ہوئے گی پھر انہوں دا ظاہر بھی پاک ہو جائے گا، انہوں دا باطن بھی پاک ہو جائے گا۔ تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ، فرمایا سونیا جدوں یہ لوگ اللہ دے رستے چ خرچ کرن، زکاة ادا کرن، عشر ادا کرن، صدقہ خیرات کرن، کوئی نہ کڑوں لہ لینا ہے تے پھر انہاں واسطے دعاواں کرنیاں نے، برکت والیاں رحمت والیاں دعاواں۔
ان صلاتک سکن لہم، فرمایا سونیا تہاڈیاں دعاواں انہوں بڑا فائدہ پہنچان گیاں، باعث تسکین بنن گیاں، باعث مغفرت بنن گیاں، باعث کامیابی بن جان گیاں، تسی انہاں واسطے دعاواں کردیاں رہنے۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، دیپال پور دے باسیو، عملی موتی گاؤں دے رہن والے میرے ویریو، نبی پاک علیہ السلام دی دعا اس قدر قیمتی دعا ہے۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے، اللہ فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ رب العالمین فرماتے نے تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے مومنین نو، جڑا اپنی امت دی مشقت برداشت نہیں کردا بلکہ امت واسطے حریص بن کے آیا ہے۔ عملی موتی دے باسیو، گرد و نواح تو آن والے میرے بھائیو، ہر بندہ ہی حریص ہوندا ہے۔ ہرس میرے دل اندر بھی ہے، ہرس تو آڈے دل اندر بھی ہے، مگر ساڈا ہرس ہو رے اللہ دے نبی دا ہرس ہو سی۔ ساڈا ہرس کیے اسی اللہ کلو دعا کرانگے، کوٹھی دا سوال کرانگے، گڈی دا سوال کرانگے، بینک بیلنس دا سوال کرانگے، شہرت دا سوال کرانگے، اولاد جائیداد دا سوال کرانگے، مگر میں قربان جاواں میرے پیغمبر جدوں بھی اللہ کلو سوال کیتا ہے، میرے پیغمبر بلڈنگ واسطے سوال نہیں کیتا، میرے پیغمبر جائیداداں واسطے سوال نہیں کیتا، بلکہ میرے پیغمبر جدوں بھی اللہ کلو دعا کیتی، جدوں بھی رب کلو سوال کیتا، اس امت دی مغفرت واسطے کیتا، اس امت دی بخشش واسطے کیتا۔ یعنی میرے پیغمبر ایسے حریص نے، ہر ویلے فکر ہی امت دی رکھیا کر دے، ہر ویلے تڑپ ہی امت دی رکھیا کر دے۔ ہن تسی آپ فیصلہ کرو نا، جس پیغمبر نو ہر ویلے فکر ہی امت دا سی، ہر ویلے فائدہ سوچ دا ہی جڑا نبی اپنی امت دا سی، اس نبی دی دعا کتنی قیمتی ہوئے گی، اس نبی دی دعا کتنے اخلاص والی ہوئے گی، امت دے حق اندر کتنی آجی تے برکت والی دعا ہوئے گی۔ اللہ اکبر، لہذا میرے محترم بھائیو، نبی پاک علیہ السلام دیاں دعا ماں حاصل کرو۔ وہ کدی منگدا دعا بے کے یاران دے وچے، کدی روے کلا جا کے غاران دے وچ غم ڈاڈا، امت دسی پیر نو غم ڈاڈا، امت دسی پیر نو ساری عمر او رب نو منو داریا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکروں داریا۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام دی دعائے رحمت، اللہ فرماتے نے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم۔ میرے محبوبہ امت واسطے دعاواں کرنیاں نے، تہاڈیاں دعاواں انہوں فائدہ پہنچان گیاں۔ ہن ذرا توجہ کرے آجے، میرے پیغمبر دی دعا کتنی برکت والی ہے اور کتنی اللہ رب العالمین دے ہاں۔ اللہ اکبر، پیاریاں میرے پیغمبر دیاں دعاواں نے، اللہ اکبر کتنا فائدہ ہوندا ہے امت نو دعاواں دا۔ بخاری شریف دی روایت ہے، نبی پاک علیہ السلام خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، میرے پیغمبر جمعہ پڑھا دے پہنے خطبہ ارشاد فرما رہے۔ ایک بار میرے نبی دا صحابی ہے، وہ کھڑا ہو گیا، کہنے لگا اللہ دے نبی مدینے چ قید پہ گیا ہے، مدینہ طیبہ دے اندر بارشاں دا سلسلہ ختم ہو گیا ہے، اللہ دے نبی فصلاں ساڈیاں سک گئیاں نے، خراب ہوندیاں پیاں نے، سونیو ساڈے مویشی بھی پیاسے، ساڈے بچے بھی پیاسے، پانی دی قلت بن گئی ہے۔ اللہ دے نبی دعا کرو نا، کائنات دا رب رحمت دی بارش عطا کر دے وے، اللہ برکت دی بارش عطا کر دے وے۔ دنیا جان
جان دیئے نبی پاک علیہ السلام نے دوران خطبہ اللہ تعالیٰ کو رحمت دا سوال کیتا ہے رب کو دعا کر دیتی ہے اللہ سونے تیرے بندے تیرے پانی نو ترس دے پینے اللہ رحمت دی بارش نو ترس دے پینے اللہ رحمت دی برخہ نازل فرما دے صحابہ کہیں دینے آسمان تے کوئی بارش دے اثارات نہیں کوئی بدل نہیں پیا چمکدا یہ تے نبی پاک نے دعا کی تیئے بدلہ نڑ آسمان پار گیا ہے اللہ اکبر تے رب دی رحمت وسن لگ پئیے بارش ہون لگ پئیے نبی پاک علیہ السلام دی دعا انج رب نے فوری قبول کی دیئے کہ بارش فوراً ہون لگ پئیے پھر پتہ ہے کنی بارش ہوئی عملی موتی دے باسیہ دی بال پوریا اللہ اکبر جمعے والے دن سارا دن بارش ہوندی رہی ہفتے والے دن بھی بارش ہوندی رہی اتوار والے دن بھی بارش ہوندی رہی منگل تے پیر والے دن بارش ہوندی رہی حضرات محترم پورتے جمعرات والے دن بھی بارش ہوندی رہی حتیٰ کہ اگلا جمعہ آگیا تے نبی پاک علیہ السلام پھر خطبہ ارشاد فرما رہے نے صحابہ کے دن سانوں ڈر لگن لگ گیا ساڑھے مکان کچے نے کتے زمین تے نہ پین گر نہ جان ساڑھے مکان اللہ اکبر پھر نبی پاک جمعہ پڑھا رہے نے اوہی نبی پاک دا صحابی یا کوئی دوسرا صحابی کھڑا ہویا اللہ دے نبی کہنا آپ دے رب نو ریکویسٹ کرو نا دعا کرو نا بڑی اللہ دی رحمت وسی بڑی بارش ہوئی اللہ دے نبی سیراب ہو گئیاں ساڑیاں فصلہ ہن دعا کرو نا اللہ تعالی بارش دا سلسلہ ختم کر دے وے میرے پیغمبر نڑے مسکرائے کہ نبی پاک علیہ السلام نے اللہ کو دعا کی تھی اللہ بڑی تیری رحمت وسیع ہے اللہ ساڑے مویشی بھی سیراب ہو گئے ساڑیاں فصلہ بھی سیراب ہو گئیاں اللہ ساڑیاں پیاساں مک گئیاں کائنات دیا ربا ان مدینے چ بارش روک دے جتھے بارش دی ضرورت دی ہوتے لے جا صحابہ کہیں دنی آسمان وال ویخ دیا انج لگ دے کہ بارش نے رکن دا نام ہی نہیں لینا آسمان بدلانل پریا آیا مگر میرے کریم آقا دی زبان دے وچو دعائیا جملے نکلے نے اللہ اکبر مدینے دی اندر بارش دا سلسلہ ختم ہو گیا ہے تے جتھے ضرورت بارش ہوتے ہون لگ پئیے اتنی قیمتی میرے پیغمبر دی دعائے اتنی برکت والی میرے پیغمبر دی دعائے اللہ اکبر میں قربان جاواں اوئے میرا عربی سونا جدوں ہاتھے اٹھاوے میرا عربی سونا جدوں ہاتھے اٹھاوے رحمت خدا دی دیرانہ لاوے رحمت خدا دی دیرانہ لاوے بارش پئی آکھیں میں برس دی پئیاں بارش پئی آکھیں میں برس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں آکھے غلیمہ میں دس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں میرا عربی سونا گھر بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے سونا جلدی آویں سونا جلدی آویں میں ترس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں اللہ فرما دینے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم میرے پیغمبر دی دعا بڑی باعث رحمت اور باعث برکت ہے آؤ خون ذرا توجہ کرے آجے غور کرے آجے جنہوں میرے نبی دی دعائے رحمت لبی اللہ نے کنج رنگ لائے اللہ نے کنج کرم کیتا ہے اللہ اکبر اسی علماء دے کوڑوں خطبات جمعہ دے اندر دروس دے اندر جلسیاں دے اندر بار بار نبی پاک دے صحابی دا نام سن دے جے سیدنا حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام خطیب بیان کر دینے حدیثاں کہ حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ نام لین دینے اے حدیث جناب ابو حریرہ نے بیان کی تھی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو حریرہ میرے پیغمبر دا عظیم صحابی ہے جنہاں نے 5000 دوی زائد
حدیثاں میرے پیغمبر دیاں روایت کیتیاں نے، بیان کیتیاں نے۔ حضرات محترم اے مقام پتہ ہے کیویں لبے آئے؟ اے دے پیچھے نبی پاک دی دعا ہے، اے دے پیچھے دعائے رسول ہے۔ ایک دن سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، غالباً صحیح بخاری دی روایت ہے، میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئے تے کہن لگے اللہ دے نبی جی مینوں بڑا شوق ہے تہاڈیاں حدیثاں یاد کرن دا، بڑی میرے دل دی تمنا ہے تہاڈیاں حدیثاں نو حفظ کرنا، مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے، گلاں بھول جانا وا، گلاں مینوں یاد نہیں رہندیاں۔ اللہ دے نبی دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے، میں حدیث دا حافظ بن جاواں، میں دین دا عالم بن جاواں۔ حضرات ذی وقار توجہ کرے اجے، اوئے میرے نوجوان بھائیو، گل اپنے اپنے شوق دیے، گل اپنی اپنی لگن دیے۔ صحابی رسول دا شوق کڈا پیارا ہے، میں اللہ دے نبی دیاں حدیثاں یاد کرنیاں نے، نبی پاک دے فرمان یاد کرنے نے۔ تے ساڈے نوجواناں نو شوق نے فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، موسیقی سنن دے، دنیا داری دے کماں دے۔ ساڈے نوجواناں دے شوق نے چوکاں دے اندر کھڑے ہون دے۔ اوئے میرے مسلمان بھائیو، اپنے شوق اچھے بناؤ، اپنیاں سوچاں چنگیاں بناؤ، دل دے اندر امنگاں چنگیاں پاڑو۔ نبی پاک دے صحابی دا شوق ہے اللہ اکبر حضور دیاں حدیثاں یاد کرنیاں نے۔ تے ساڈی بدقسمتی ویکھو، سانو نچن والیاں ہزاراں دے نام یاد نے، گان والیاں جناب سینکڑیاں دے نام یاد نے۔ اسی خانداناں تے ریسرچ کیتی ہوئی ہے، مگر اسے ہی نوجوان نو پوچھ لیا جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خلفائے راشدین دے نام کی نے، اینوں پتہ کوئی نہیں لگنا۔ اسے ہی نوجوان نو پوچھ لیا جائے عشرہ مبشرہ کون نے، اینوں نام ہی کوئی نہیں آنے۔ اینوں پوچھ لیا جائے امت دیاں ماواں دے نام کی نے، اینوں پتہ ہی کوئی نہیں لگنا۔ اینوں پوچھ لیا جائے نبی پاک دیاں بیٹیاں دے نام کی نے، اینوں سمجھ ہی کوئی نہیں آنی۔ حضرات محترم ہے تے اسی مسلمان ہاں، ہے تے اسی کلمہ پڑھن والے ہاں، مگر سانو اللہ اکبر روزمرہ دے پیش آن والے مسائل دا علم کوئی نہیں۔ سانو اللہ اکبر اتنا تے شعور ہونا چاہیے نا کہ ساڈا دین سانو کس باب دا پیغام دیندا ہے۔ کم از کم سانو قرآن پاک دا ترجمہ تے یاد ہونا چاہیے، کم از کم سانو روزمرہ دیاں دعاواں تے یاد ہونیاں چاہیے نے۔ میں تے معاشرے نو ویکھ کے حیران ہو جانا وا۔ اللہ اکبر دی پال پوریا اپنی اندر شوق پیدا کر نبی پاک دی حدیثاں نو یاد کرن دا، دین دی تعلیم حاصل کرن دا، قرآن پاک نو حفظ کرن دا شوق پیدا کر۔ اللہ اکبر اج کل مدارس دے اندر داخلے بھی کھلے نے، اپنے بچیاں نو دیندار بنا لو، اپنے بچیاں نو قرآن و سنت دی تعلیم دیو۔ دین دی تعلیم اللہ نے ہر مرد تے ہر عورت تے فرض کی دیئے، اہل ایمان تے دین دی تعلیم حاصل کرنا فرض کر دیتا گیا ہے۔ تے علم ہوئے تے بندے نو پتہ لگدا ہے کہ میرے رب دی ذات دا تعارف کیے، میرے نبی دی ذات دا تعارف کیے، رب دا قرآن کی کہندا ہے۔ اللہ اکبر بعد دفعہ سوندا ہے ساڈے بزرگ کہندے نے مولانا نماز ساڈا دل ہی نہیں لگدا، وسوسے ہی بڑے آندے نے، الٹے خیال ہی بڑے آندے نے۔ اللہ اکبر دی کئی وجوہات ہو سکدیاں نے، سب تو بڑی وجہ پتہ ہے دی ہے کہ سانو نماز دے ترجمے دا علم کوئی نہیں، سانو نماز دا ترجمہ تک نہیں آندا، پتہ ہی کوئی نہیں اسی کی پڑھی جانے ہاں تے کی کہی جانے ہاں۔ اے میرے نوجوان بھائیو اور میرے بزرگوں، دین پڑھو، قرآن و سنت دی تعلیم حاصل کرو، معمول بنا لو۔ فجر دی نماز مسجد دے اندر قاری صاحب 10 منٹ سانو قرآن پاک دے ترجمے تے درس دیا کرو، روزانہ دیاں دو آیاتاں دا ترجمہ سانو سکھاؤ، او دی تفسیر سانو دسو۔ قاری صاحب مغرب دے ویلے عصر دے ویلے سانو نبی پاک دی ایک حدیث یاد کرا دیا کرو۔ نماز پڑھنی ہے اللہ نے فرض کی دیئے، نال نالے کے حدیث بھی نبی پاک دی حفظ کر دے جاؤ تاکہ تانوں پتہ لگے دین کی کہندا ہے۔ او کڈا وڈا بد نصیب بندہ ہے اللہ اکبر جدے 6 پتر نے تے 6 پتراں اندر ایک بھی اس قابل نہیں جڑا اپنے باپ دا جنازہ پڑھا سکے، جڑا اپنے باپ نو غسل دے سکے، جڑا اپنے باپ نو کفن دے سکے، جڑا اپنے باپ نو دفن کر سکے۔ اس بندے نے کی کھٹیا اس دنیا تے رہ کے جڑا اپنے پتر نو اس قابل بھی نہیں بنا سکیا، وہ بندہ دنیا تو نامراد چلا گیا، وہ ناکام چلا گیا۔ حضرات محترم لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا، دنیا دیاں بہترین یونیورسٹیاں دے اندر پڑھایا، بیٹا افسر
حافظ بن کے واپس آ گیا تے باپ دا انتقال ہو گیا جنازہ پڑھن لگے تے کہندا مولانا جنازے چ کی پڑھی دا ہے جنازہ کنج پڑھی دا ہے اونے کہ یار 22 سال پڑھیا دنیا دیاں بہترین یونیورسٹیاں اندر تینوں اینا بھی پتہ نہیں کہ جنازہ کنج پڑھی دا ہے اونے کہ میریاں ڈگریاں چ کوئی ایک ڈگری بھی انج دی کوئی نہیں میری تعلیم اندر کوئی ایک سطر بھی انج دی کوئی نہیں کہ مینوں پتہ لگے نہ گلاں دا اگلے دن نے باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو اگ لا کے ساڑ دیتا ابا جی اٹھ کے دسو نا میں کنوں پڑھاں تے اللہ تواڈے تے راضی ہوئے گا میں کیڑی ڈگری دی تلاوت کراں تے رب تواڈے تے راضی ہوئے گا اللہ اکبر دی پال پوریا اپنی اولاد نو کوئی ایک ڈگری تینج دی لے کے دے کہ تم مر جائے تے تیرے بچے کہن ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا ایسا نہ ہوئے تم مر جائے تے تیرے پتر نو ایک کلمے بھی نام دے ہومن تم مر جائے تے تیرے پتر نو دعا منگن دا سلیقہ بھی نام دا ہوئے اللہ اکبر اولاد تیرا حقیقی سرمایہ ہے اولاد تیرا حقیقی بینک بیلنس ہے ایک گڈیاں ایتھے پیاں رہ جانیاں نے کوٹھیاں ایتھے رہ جانیاں نے اے تیرے مربے تے ماڑیاں تے زمیناں جائیداداں ایتھے رہ جانیاں نے حقیقی بینک بیلنس تیری اولاد ہے اپنی اولاد نو اس قابل بنا کے دیندار بنائے لو آقا فرماتے نے اللہ جنت وچ لوگاں دے درجات نو بلند کردا ہے تے اللہ تعالی نو لوگ کہندے نے اللہ اسی فوت ہو گئے ہاں اسی نیکی کوئی نہیں کیتی اللہ جی درجے کنج بلند پہ ہوندے نے فرمایا میرے بندے دنیا چ جڑی نیک اولاد دیندار اولاد چھڑ کے آیا ہے او دعاواں کیتی جاندی ہے او نمازاں پڑھی جاندی ہے او روزے رکھی جاندی ہے او نیکی دے کماں چ حصہ پی لیندی ہے تے میں تیرے درجے بلند کیتی جانا وا نوجوانا اگر چلو تیرا باپ تینوں نہیں پڑھا سکیا دیر تے تو ہی کچھ سکھ لے یار تو نہیں چاہتا کہ تیرے باپ نو قبر دی عذاب تو بچا لیا جائے تو نہیں چاہتا کہ تیرے باپ تے اشرتیاں سختیاں نو نرم کیتا جائے تو نہیں چاہتا کہ تیرے باپ نو جنت الفردوس عطا کر دیتی جائے ایتھے تے دنیا دے نال جنگاں لڑن واسطے تیار ہو جانا ہے میرے باپ مرن والے نو گل کیتی تے کیویں کیتی اللہ دیا بندیا کوئی انج دا کام کرنا کہ تیرے باپ دی قبر نو رب جنت دا باغ بنا دے وے اوے جنہ ماپیاں دیاں قبراں تے جا کے تسی سال سال کدی دعاواں نہیں کیتیاں تسی 10 منٹ لیٹ ہوندے سی تے تواڈے ماپیاں نو روٹیاں ہی بھول جایا کردیاں سن اللہ اکبر دیندار بن جاؤ میرے بھائیو دین سیکھن والے بن جاؤ سکولاں کالجاں اندر چھٹیاں آ رہیاں نے اس موقع نو ہی غنیمت جانیا جے اے قریب تواڈے مانتاں والا ادارہ ہے چلو ایتھے ہی 2 مہینے چلے جایا جے استاد جی سانو روز مرہ دے مسائل تے سمجھا چھڑو سانو قرآن پاک دا ترجمہ ہی سمجھا چھڑو سانو کوئی چند حدیثیں نبی پاک دیاں یاد کرا چھڑو اللہ اکبر دین والے بڑو شوق انج دا پیدا کرو اپنے اندر اللہ دی قسم ہے بچے اے بڑے عظیم لوگ جے جڑے قرآن پاک دی تعلیم حاصل کرتے پینے انہاں دے ماپے بڑے عظیم لوگ نے جنہاں نے اپنی اولاداں دین واسطے وقف کیتیاں نے ویر جی اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں ایک مزدور باپ دا بیٹا ہاں محنت مزدوری کرنے والے باپ دا بیٹا ہاں غریب گھرانے نال تعلق رکھن والا ہاں اللہ اکبر ویر میں حدیث نعمت دے طور تے گل کرن لگا ہاں میرے باپ نے محنت کر کے مزدوریاں کر کے غربت دے باوجود اگر مینوں دین والے پاسے لایا ایک گل ضرور ہے دیپال پوریا میری زندگی دی ایک تقریر بھی انج دی نہیں ایک نماز بھی انج دی نہیں ایک خطبہ جمعہ بھی انج دا نہیں کہ میں اپنے ابو واسطے دعاواں نہ کیتیاں ہون کوئی ایک تینج دا بنا کے جانا اللہ اکبر تم مر جائیں کہ تیرے پیچھے کہندا پھرے ربنا اغفر لی والی والدیا کوئی ایک ڈگری تینج دی لے کے دے اپنی اولاد نو اللہ اکبر انج دا شوق بنانا ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے اللہ دے نبی میں تواڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا وا تسی بھی یہ شوق پیدا کر لو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچو تم قوم کے بچو تم قوم کے بچو تم اسلام کی پہچان بنو
قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو عالم دین بنو حافظ قرآن بنو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے کول آئے نے اینج نبی پاک نے ایک چادر بچھائی میرے پیغمبر نے دعائے رحمت کی دیئے اللہ سنیا میرے ابو ہریرہ نو حدیث دا حافظ بنا اللہ ابو ہریرہ دا حافظ مضبوط ہو جائے اینج جا فرما دینے ابو ہریرہ اے چادر چک لے سینے نل ڈالے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے چادر چک لئی سینے نل ڈالئی میرے پیغمبر دی دعا در دلت حضرت امام شافعی رحمت اللہ کے تعالیٰ نے فرما دینے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حافظہ اتنا مضبوط ہویا اللہ اکبر ذات محترم 5374 حدیثاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے روایت کی تیاں نے کہ حافظہ ایڈا مضبوط ہویا سی کہ مروان بن حکم وقت دا حکمران نے انہیں کل لوگاں نے شکایت کی تھی کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک دیاں کسرت نال حدیثاں بیان کر دینے کہ سانو انج لگدا ہے بھی اپنے کولوں گلاں کر دیندے نے انہاں حدیثاں انہاں کتھوں یاد نے انہوں نے امتحان دے طور تے بلا لیا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تے جناب ابو ہریرہ نے این کر کے بیٹھ گئے نا مروان کہندہ ہے جناب ابو ہریرہ میں نو چند نبی پاک دیاں حدیثاں تے سناؤ کہ حضرت ابو ہریرہ نے درجنوں حدیثاں سنا دیتیاں نبی پاک دیاں زبانی یاد سن پیچھے پردے دے ایک بندہ بٹھایا ہے وہ ایک ایک حدیث نو لفظ بلفظ لکھی جامدہ ہے حضرت ابو ہریرہ حدیثاں سنائیاں نا کارنو چلے گئے حضرات محترم پورا سال گزر گیا انہاں دوبارہ امتحان لین واسطے بلایا مروان کہن لگا جنابی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ تسی نبی پاک دیاں پچھلے سال جڑیاں سنو حدیثاں سنائیاں سن او سنو دوبارہ سنا ہونا کچھ گلہ میں نوں یاد نہیں رہ گئیاں تے میرے ابو ہریرہ بیٹھ گئے پھر او ساریاں حدیثاں دوبارہ سنا چھڑیاں نے تے پیچھے جڑا کاتبیوں نے پھر لکھ لیاں نے حضرت ابو ہریرہ اٹھ کے گئے چلے انہاں نے دونوں جناب فائلہ نو ملایا جتھے جناب لکھیاں حدیثاں دونوں نو ملایا تے چیک کیتا اللہ اکبر لکھن والا کہندا ہے مروان اللہ دی قسمیں پچھلے سال جڑیاں حدیثاں ابو ہریرہ نے سنائیاں آج بھی وہی حدیثاں سنائیاں تے حیرانگی دی گل ہے ایک لفظ دا بھی فرق نہیں پیا ایک لفظ ایک حرف دا فرق نہیں پہن دیتا حضرت ابو ہریرہ دا اتنا حافظہ مضبوط سے رضی اللہ تعالیٰ لہذا میرے محترم بھائیو توجہ کرے آجے غور کرے آجے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی سیرت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک دی دعا لبیے اللہ تعالیٰ نے حافظ حدیث بنا دیتا ہے دین دا علم تے مبلغ بنا دیتا ہے دعاواں میرے پیغمبر دیاں ایڈیاں قیمتی دوسری حدیث تے غور کرے آجے یہ بھی غالباً صحیح بخاری دی روایت ہے نبی پاک علیہ السلام دے ایک صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ کوفے دے علاقے دے رہن والے نے اللہ اکبر نبی پاک دے کول مدینہ طیبہ تشریف لے کر کے آئے صحابہ بیان کر دینے حضرت عروہ ہے تے غریب بندہ سی مگر تاجر بڑا سیانا سی انہوں تاجر دا بڑا بال ٹھنگ سی تجارت کرن دا نبی پاک دے کول آئے تے آقا فرما دینے عروہ پتہ لگے آئے تو تاجر بڑا سیانا ہے تینوں تجارت دا بڑا بال لے اللہ دے نبی حکم کرو کی کرنا ہے بڑا دل
دلچسپ واقعہ ہے میرے پیغمبر نے ایک دینار دیتا فرمایا ابو اے عروہ اے دینار لے جا جانا ذرا بازار وچوں میرے واسطے ایک بکری خرید کے لے آ مینوں ایک بکری دی ضرورت ہے عروہ جب ویکھنے آ تیری تجارت نو اللہ اکبر نبی پاک دا صحابی اٹھیا دینار لے کے بازار چلا گیا ہے حضرات محترم لکھیا ہویا ہے حدیث پاک اندر حضرت عروہ رضی اللہ عنہ ایڈے سیانے تاجر نے انہوں نے ایک دینار دیاں 2 بکریاں خرید لیاں 2 بکریاں رستے چاندے ہیں ایک بندہ کہندہ ہے عروہ بکری ویچنی ہے فرمایا ویچ لمانگا ایک ویچنی ہے دونوں نہیں ویچنیاں سودا تے ہویا ایک دینار دی ایک بکری رستے چ ویچ دیتی ہے تے ایک بکری لے لئی دینار لے لیا نبی پاک کوڑ آ گئے تے آ کے کہن لگے لو سونےو بکری بھی لے لو تے دینار بھی لے لو مزہ نہیں آ گیا تجارت دا اسی آنے انج دا تاجر ہونا چاہیے روپیہ ایک نہ لاوے تے مال بھی لے آوے آقا علیہ السلام نے تعجب فرمایا بھی بکری بھی تے دینار بھی عروہ کیویں اسی تے گل پوچھدے ہی نہیں نا اسی آنے بھی مال آوے جتھوں مرضی آوے اسی اپنی بیٹی نو کدی نہیں پوچھیا بھی بیٹی میری اتنی حیثیت نہیں ہے کہ میں تینوں 25,000 دا موبائل لے کے دیاں تے توں لاکھ روپے دا کتھوں لے آندا میری تے نہیں پسلی نہیں کہ میں تینوں 10,000 دا سوٹ لے کے دیاں تے 60,000 دا لہنگا کتھوں آیا پوچھ دے ہی نہیں تو نہ پوچھ پھر ایک دن بیٹھ کے روئیں گا کہ میری بیٹی نے میری عزت روڑ دی تھی کنے اپنی بیٹی دا خیال کرنا ہے کنے دی تربیت دا خیال کرنا پوچھیا کر حضرت موسیٰ علیہ السلام نے مدین دے علاقے اندر او نوجوان لڑکیاں دیاں بکریاں نو پانی پیا ہے نا او وقت تو پہلے کر چلیاں گئی پہلے لیٹ جاندیاں سن آج بکریاں بھی رجیاں ہن فائدہ نہیں سی باپ بڑی خوشی والی گل بھی جلدی بھی آ گئیاں تے بکریاں بھی رجا لے آئیاں پر جڑا غیرت والا باپ ہے انہیں کہا پتر پہلے دسو آج جلدی کیویں آئیاں انہوں نے ماجرا بیان کرنا اسی پوچھ دے ہی نہیں کالج گئی پڑھنے واسطے 3 بجے آنا سی رات 7 بجے آئیے اسی پوچھے ہی نہیں بھی کی ہویا بس سیلیاں نہ لیٹ ہو گئی اپنی اولاد تے پیرا دیا کر نہیں تے ایک دن بہ کے روئیں گا تیری عزت نیلام ہو جائے گی سوال کریا کر پتر نو کدی سوال نہیں کیتا او نواں اپلائیڈ فار موٹر سائیکل 125 لئی پھر دے تے او بابے نے پوچھا بھی یہ کتھوں آیا تینوں ابا پتہ ہی نہیں لگا تیرے پتر دی نوکری لگ گئی کتھے ایک نمی کمپنی آئی تنخواہ کنی 2 لاکھ بابے نے انہوں پوچھنا دسنا بھی کتھے کمپنی کتھے دفتر کتھے ڈیوٹی بابے نے پورے ملے مٹھیائی وانڈ دینی ہے منڈے دی نوکری لگی کنی تنخواہ 2 لاکھ بندے ہن آس پاس ویندے نے بھی انہیں جو گئے ہے کوئی نہیں 2 لاکھ کتھے لگ گئے ہن مال لے آئی ہوندا تے بابا جی سمیٹی جاندے او چکی لے ہوندا ہے سمیٹی جاندے پتہ ادوں لگدا جدوں پولیس والے چوک کے ڈالے سٹ دے انہیں کی کیتا ہے تانوں نہیں پتا 20 ڈکیٹیاں کیتیاں تے 4 بندے مارے نے اے نویں کمپنی آئی ایتھوں آ رہا سی سارا مال پھر بہ کے رو رہا ہے او ہوئے کی بنیا تے کنے پوچھنا سی تحقیق کنے کرنی سی جانا نہیں سی ویکھنا نہیں سی کنہ نال پھری جاندا کنہ نال بیٹھی جاندا ادوں آندا سی بس مال لے آ رہا بس بلے بلے ہوں روندا ہے سوال کریا کر پوچھیا کر بیٹا کتھے گیا سی کتھوں آیا ہے کی کر کے آیا ہے سوال کرنا چاہیے اپنی اولاد نو پوچھنا چاہیے انہوں نے ڈر ہونا چاہیے تو آڈا نبی پاک علیہ السلام دا وطیرہ عروہ میں تینوں ایک دینار دیتا ہے دینار تیرے کولے بکری بھی لے آیا ہے کیویں لے کے آیا ہے اللہ دے نبی دھوکھا فراڈ نہیں کسی نال کیتا تسی آپ آکھیا میں سیاںا تاجر ہاں میں انج کر کے گیا میں 2 بکریاں خرید لیاں ایک ویچ آیا ماں ایک لے آیا ماں تے نبی پاک بڑے خوش ہوئے یہ شرح چ لکھے آئے آقا علیہ السلام نے فرمایا عروہ میں نو تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں ایک تے تو تاجر سیاںا ہے بندہ بھی امانتدار ہے اللہ اکبر یعنی انہاں دینار مہارت اپنی نال کمایا مگر دینار نبی پاک نوں لے آ کے دیتا ہے کول نہیں رکھیا تے حضرت عروہ فرماندے نے اللہ دے نبی اگر گل چنگی لگی ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی تے دے چھڈو نا رحمت والی دعا ہی دے چھڈو تے میرے پیغمبر نے دعا کی تھی اللہ عروہ سیاںا بندہ ہے اللہ سونیا ایماندار بندہ ہے ایدی تجارت برکت پا دے جان دی عملی موتی دے رہن والے ہو صحابہ کہندے نے حضرت عروہ رضی اللہ تعالی ہے تاجر سی مگر غریب
سی نبی پاک دی دعا لب جد حضرت عروہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے انج نوازیا کہ آپ دے گھر دے سامنے 70 تو بھی زیادہ گھوڑے بجے ہویا کر دے سن 70 تو بھی زیادہ اس دور دی قیمتی ترین سواری گھوڑا سی 70 تو یعنی کروڑاں پتی ہو گیا نبی پاک دا یار تے حضرت عروہ خود بیان کر دینے لوگوں نبی پاک دی دعا لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردہ سی تے اللہ مٹی نو بھی سونا بنا دیندہ سی ان صلاتک سکن لہم میرے پیغمبر دیاں دعاویں ایڈیاں برکت تے رحمت والیاں نے توجہ کرے آجے غور کرے آجے تیسری حدیث مبارکہ میرے پیغمبر جدوں مکہ پاک کو ہجرت کر کے مدینہ المنورہ چ گئے اللہ تو انہوں ہی لے جائے دل میرا لگتا ہے مکے اور مدینے میں دل میرا لگتا ہے مکے اور مدینے میں قرآن و سنت کو سجایا میں نے سینے میں دل میرا لگتا ہے گل سننے والی جے مکے میں ہے بیت اللہ مدینے سنا رسول اللہ دکھا دے مجھے میرے اللہ دکھا دے ہمیں ہمارے اللہ رمضان کے مہینے میں دل میرا لگتا ہے مسجد نبوی بڑی پیاری ہے جنت کی تیاری ہے میری بھی تیاری ہے اللہ جی ہماری بھی تیاری ہے کیا مزہ ہے وہاں جینے میں دل میرا لگتا ہے نبی پاک علیہ السلام مدینہ طیبہ گئے لوگاں نبی پاک دا استقبال کیتا آپ نو تحفے دیتے سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میری والدہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ کہرائیاں ویکھیا میں بھی نبی پاک نو کوئی تحفہ دیواں کوئی چیز نظر نہیں آئی تے میں چھوٹا جا بچہ ماں انج میری انگلی پکڑ لئیے تے لے کے نبی پاک کو آ گئیاں تے آ کے کہندیاں اللہ دے نبی تسی مدینے آئے ہو لوکاں تانوں بڑے تحفے دیتے نے بڑیاں چیزاں دتیاں نے ایک تحفہ میں بھی لے کے آئیاں ایک تحفہ میں بھی دینا چاہنیاں اللہ دے نبی فرماتے نے کی تحفہ فرمایا اللہ اکبر سونے ہو میرا پتر نسی تحفے وچ رکھ لو میرا بیٹا نسی تحفے وچ رکھ لو تہاڈیاں خدمتاں کریا کرے گا جتیاں سیدھیاں کریا کرے گا ماں بڑی سیانی عورت سی انہیں کیا اپنے پتر نو حضور دی محفل وچ بوانیاں اللہ رنگ لا چھڑے اپنی اولاد دی مجلس تے غور کریا کر جویں دے لوکاں وچ بوے گا اونج دا بنے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا اچھی مجلس دی مثال انجی ہے جویں بندہ خوشبو والی دکان تے بیٹھ جائے تے بری مجلس دی مثال انجی ہے جویں بندہ پٹھی والے کول بیٹھ جائے کچھ نہ خریدے کپڑے ساڑ لے گا تمہاں کھنج پے گا خوشبو والے کول کچھ نہ لے جنی دیر بیٹھ گا خوشبو ضرور آئے گی اچھی مجلس سے دینداراں دی مجلس سے بیٹھ گا تے گل دین دی لبے گی تے بدکاراں دی مجلس سے بیٹھ گا تے پھر گدیاں گلاں ہی لبن گی اپنی اولاد دی سوسائٹی تے اپنی اولاد دی مجلس تے غور کریا کر کنہ لوگاں کول بیٹھتے ہیں زانیاں کول بیٹھے پکے زانی بنن گے شرابیاں کول بیٹھے تے پکے شرابی بنن گے نمازیاں کول بیٹھے تے نمازی بنن گے حافظاں کول بیٹھے تے حافظ بنن گے دینداراں کول بیٹھے تے دیندار بنن گے اے ویکھو ماں نے کتنا سونا سودا کیتا ہے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر بٹھا دیتا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ فرما دینے میں اللہ دی رحمت دے نال 10 سال نبی پاک دی خدمت کی تھی
10 سال نبی پاک دی خدمت نے اندر رہا تے 10 سال اندر اللہ دے نبی مینوں کدی نہیں چھڑکیا کدی نہیں ماریا کدی نہیں اونچا بولے اللہ کو آپاں تا اپنے نوکراں نوں تھپڑ بھی مارنے آ گالاں بھی دینے آ تنخواہاں بھی کٹ لینے آ تکے بھی مارنے آ نوکر تے نوکر بیویاں دے خاندان پڑن لگ جانے آ تے نبی پاک نے اس طالب علم نو اس چھوٹے بچے نو کدی چھڑکیا تک بھی نہیں حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے نے اللہ دے نبی ایڈی شفقت کر دے ایک دن میری والدہ محترمہ آئیاں کہن لگیاں اللہ دے نبی اے میرا بیٹا جڑا انس ہے یہ تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا فرمایا بڑا اچھا بچہ ہے بڑی خدمت کردا ہے تے ماں ہی ہوندی ہے نا عملی موتی دے رہن والیا ماں کہندی اللہ دے نبی جے میرا پتر تہاڈی خدمت چنگی کردا ہے تے میرے پتر نو کوئی برکت دی دعا ہی دے چھڈو سکا پرا بھی پرا دی ترقی نہیں برداشت کردا پر ماپے آندے نے اللہ ساڈے تے دکھ آئے نے اندے تے نہ ادب کریا کر اپنی ماں دا میں کتاب وچ پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی اندر 25-26 عورتاں ایسیاں نے جنہاں نوں ماں کہہ کے بلایا یعنی ماں دی عمر دی عورتاں نوں اللہ دے نبی ماں جی کہہ کے بلاندے سن اسی اپنیاں ماواں نوں امی کہہ کے نہیں بلاندے اپنیاں ماواں دی توہین کرنے ہیں جنہاں جمع ہے جنہاں اپنی چھاتی دا خون نچوڑ کے پیا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نو ماں کہن لگی ماں میں نو فرمایا چاہیے چلو میں محبت دا ایک ترانہ تانوں سنا دیواں پیار والا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے بیوی دینل مانو قدیمی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گلے دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے اللہ اکبر حضرات محترم ماں کہن لگی اللہ دے نبی میرے پتر نو کوئی دعا ہی دے چھڑو نا تے آقا علیہ السلام نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ 4 دعاواں دتیاں آقا فرماندے نے اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے اللہ میرے انس بن مالک دے جنت نو واجب فرما دے حضرات جی وقار ان صلاتک سکن لکم میرے نبی دی دعائیں ایڈی باعث برکت ہے اللہ دے نبی نے دعا دی تھی علماء بیٹھے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ نبی پاک نے عمر دی برکت دی دعا دی تھی پتہ ہے کتنی عمر ہوئی ہے 107 یا 103 سال دی عمر حضرت انس بن مالک رضی اللہ عنہ نے دنیا وچ گزاری میرے پیغمبر نے اولاد وچ برکت دی دعا دی تھی کتنی برکت پئی ہے حضرت انس بن مالک دی زندگی دے اندر آپ دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نالوں بھی زیادہ ہو گئی سی آپ بچیاں چ بیٹھے چھپ جایا کرتے سن میرے پیغمبر نے مال وچ برکت دی دعا دیتی کنی اللہ تعالی نے قبول کیتی ہے کنج برکتاں لبیاں حضرت انس رضی اللہ تعالی فرماتے نے لوگوں میرا ایک مدینے چ باغ ہے کھجوراں دا لوکاں دے بھی بڑے بڑے باغ نے او بھی خیال کردے تے میں بھی خیال کردا لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے ان صلاتک سکن لکم میرے نبی دی دعا ایڈی قیمتی ہے جنوں لب گئی اللہ نے رنگ لا چھڑے ہن تسی کہنا ہے مولانا تسی اتنے واقعات سنا دیتے نے ہن ایڈی قیمتی دعا سانوں بھی تے لبنی چاہیے جویں اللہ تعالی نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دین دا عالم تے حافظ بنایا حدیثاں دا اسی بھی پڑھنا چاہنے ہاں جویں اللہ تعالی نے حضرت نبی پاک علیہ الصلوۃ
والسلام نے اپنے صحابی نو دعا دیتی تجارت وچ برکت دی جویں اللہ نے انہاں نو نوازیا ہے انجی حضرت عروہ بارکی رضی اللہ عنہ دی طرح اللہ سانو ہی نواز چھڈے جویں اللہ نے حضرت انس بن مالک نو نوازیا ہے اللہ سانو ہی برکتاں نال نواز چھڈے اگر تسی برکتاں حاصل کرنا چاہندے ہو دل دیاں مراداں پوریاں کرنا چاہندے ہو آخری باتاں میریاں توجہ نال سن لو میں 3-4 حدیثاں نبی پاک دیاں سنان لگا تمانوں اگر تسی انہاں تے عمل کرن لگ جاؤ گے انشاءاللہ اللہ دے نبی دی دعا رحمت دے حقدار بن جاؤ گے حضور دی دعا لب جائے گی تمانوں اللہ اکبر پہلی حدیث مبارکہ آقا فرماتے نے اللہ سونیا جڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے عصر دی اے جڑی درمیانی نماز ہے ظہر تو بعد مغرب تو پہلا عصر والی یعنی دیگر والی نماز عصر دی نماز پڑھدا ہے نبی پاک فرماتے نے جڑا عصر دے فرضاں تو پہلے 4 رکعت نفلی نماز پڑھدا ہے حضور فرماندے نے رحیم اللہ اللہ سونیا اس بندے نو رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے کیڑا بندہ جڑا بندہ عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھدا ہے او میرا بھائی چاہنا مینوں اپنا مکان لب جائے اے 4 نفل پڑھیا کر چاہنا اپنی دکان لب جائے اے 4 نفل پڑھیا کر چاہنا نیک بیوی لب جائے اے 4 نفل پڑھیا کر چاہنا نیک اولاد لب جائے 4 نفل پڑھیا کر چاہنا شفا لب جائے 4 نفل پڑھیا کر میرے نبی نے دعا دیتی ہے اللہ اکبر تے نبی پاک دی دعا کڈی قیمتی ہے مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا دتی صادق نبی دی شہادت جدوں بندا پھر ابو بکر پھر بندا صدیق پھر ابو بکر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا نبی پاک علیہ السلام دی دعا لینا چاہندی ہو دوسری حدیث تے غور کرو آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ لین دین دے معاملات دے اندر آسانی کردا ہے لوگاں واسطے لین دین مجھاں گاواں دا ہوے لین دین زمیناں پلاٹاں دا ہوے لین دین مکاناں دکاناں دا ہوے لین دین اللہ اکبر جنساں دا ہوے لین دین کردا ہے بیٹیاں بیٹیاں دے رشتیاں دا لین دین ہوے لین دین اندر جڑا بندہ آسانیاں پیدا کردا ہے آقا فرماندے نے اللہ اینوں وی برکتاں نال نواز دے اینوں وی آسانیاں نال نواز دے اینوں وی رحمتاں نال نواز دے اوے ویر لوکاں واسطے آسانی کریا کر ایتھے بندیاں نے 2 تکڑیاں رکھیاں نے چیز لینی ہوے تے علیحدہ تکڑی چیز دینی ہوے تے علیحدہ ترازو تاکہ لوکاں نال فراڈ کیتا جائے یاد رکھ پہلیاں قومت عذاب آن دی وجوہات دے وچوں ایک اے وی وجہ ہے ناپ تول دے اندر کمی کرنا زیادتی کرنا لوکاں دے نال لوکاں دا حق مار جانا اللہ اکبر نا ویر لین دینے چ آسانی کریا کر ایمانداری ورتیا کر میرے پیغمبر دی دعا رحمت لب جائے گی ایتھے تے آندے نہیں ساڈا منڈا انجینئر ہے تے تسی گڈی کیڑی دیو گے کوٹھی کنے مرلے دی دیو گے تے اے انجینئر کٹے دا بھی کوٹھی انہاں دینی ہے انجینئر صاحب دی پھر کی حیثیت اوقات نہیں تسی پھر سونے دی انگوٹھی کنے تولے دی پاؤ گے جی ساڈے منڈے نو جا منگتے ہو اب پیڑے ہو ایتھے بندہ باہر مسجد چوں نکلے نا تے کوئی بندہ آکے قاری صاحب حاجی صاحب 10 روپے تے اسی کہنا یار منگتا ہے تے جڑا سوہریاں کول سونے دی انگوٹھی منگدا ہے منگتا نہیں اے وڈا منگتا اے جی اصل سپیشلسٹ منگتا انٹرنیشنل میں فقیر تاڑا پائیاں تو ایک نصیحت کرانگا کدی منگتیاں نو تھی دا رشتہ نہیں دینا
یہ جڑے منگتے یہ خاندانی منگتے ہوندے یہ ساری زندگی منگن گے ساری زندگی تانوں پریشان کرن اللہ خیر کرے گا منگتے نو رشتہ نہیں دینا لین دینے چسانیاں کریا کرو بیٹیاں والے ہو تسی بھی خیال کریا کرو اوتھے ویانیے جدے کول گڈی چنگی ہووے کوٹھی چنگی ہووے تنخواہ چنگی ہووے ایمانداری دی کوئی گل نہیں میرے بھائیو دین ویکھیا کر آسانیاں کرنے والے بن جو نبی پاک علیہ السلام نے فرمایا تیسری حدیث مبارکہ میاں بیوی آرام کردے پہنے تہجد دا وقت ہو گیا عورت دی اکھ کھلی انہیں اپنے خامد میں اٹھایا اٹھا پا اللہ دی بارگاہ سجدے کریے نماز تہجد پڑھیے اٹھیا نہیں وہ دے چہرے تے پانی دے چھیٹے مارے انہوں اٹھا لیا خامد نے بیوی نو اٹھا لیا میاں بیوی رات نو اٹھ کے نماز تہجد پڑھن لگ جاندے نے میرے پیغمبر نے فرمایا اللہ اس جوڑے نو ہی برکتاں نال نواز دے اس جوڑے نو ہی رحمتاں نال نواز دے میری بہناں اگر چاہنی ہے اللہ تعالیٰ تیری اولاد نیک بنائے چاہنی ہے کار سکون ہو جائے اللہ برکتاں دے چھڑے تہجد پڑھیا کر خامد نو پڑھایا کر آخری بات تے میرا سلام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ سونیا اس بندے دا چہرہ ترو تازہ رکھ اس بندے نو آباد و شاد را خوش کیڑا بندہ پلا فرمایا جڑا میری حدیث نو سندا ہے جویں سندا پڑھدا ہے اونجی مینوں آن اگے لوگاں تک پہنچا دیندا ہے یعنی میں تانوں کنیاں حدیثاں سنائیاں نے ایک یاد کر کے لے جا سنا جا کے محلے داراں نو سنا رشتہ داراں نو سنا بھائیاں تے بہناں نو حدیث اللہ دی قسم چہرے تے رونقاں آ جان گیاں اے تسی جڑا کہندے ہو نا بھی مولوی بڑے موٹے تازے ہوندے نے بھائی ہاں جی بڑے چمکدے پھردے ہوندے نے گڈیاں ویکھو تے انہاں دیاں میچگاں ویکھو تے تسی بھی حدیثاں سنایا کرو اسی کوئی جگیرداراں دی اولاد ہاں اے نبی پاک دی دعا دی وجہ کر کے حضور دیاں دعاواں دیاں برکتاں نے میں استاد جی میں گیا تقریر کرنے واسطے صادقہ آباد تے مینوں انہاں نے موضوع دیتا عدل و انصاف میں پونے 2 گھنٹے تقریر کیتی عدل ہونے یہ میں سارے نال اکو جہی سلوک ہوگے وہ تقریر ہو گئی تانوں پتہ ہے بھی جلسے تے عوام واسطے ہوندے نے چوڑ مینوں تہاڈا کوئی پتہ نہیں مینوں پھڑ لو بعد وچ بھی ایتھے کتھے شاید ہون یا نہ ہون اچھا جلسے عوام واسطے ہوندے نے چوڑ مولوی واسطے ذرا چنگا ہوندا مال اسی تقریر کر کے نہ میں گیا سی کھانا کھان بکرا سی مچھلی سی میں پہلا لقمہ توڑیا تے ایک بابا بوئے وچ کھلوتا سی انہوں نے کہا مولوی جی یہ عدل ہی ہو رہا ہے میں کہ جی کی مطلب ہاں دا 1.5 گھنٹہ ساڑا سیر کھاتا ہی بھی سارے نہ لکھو جا تے ہون توں بکرا تے اسی چاول ایک آدھا عدل ہے میں کہا بابا جی گل ہے بھی سانو نبی پاک دی دعا لگی ہوئی تسی بھی حدیثاں سنایا کرو نبی پاک دے فرمان ایک گندی ویڈیو تے گنڈا لٹریچر شیئر کرنے والے حضور دیاں حدیثاں شیئر کریا کر نبی پاک دے فرمان چہریاں تے رونقاں آ جان گیاں رحمتاں لب جان گیاں او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوے گھول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدو بولے قرآن بن جاندا اے جگلی دلیل برہان بن جاندا اے جاگلی دلیل برہان بن جاندا اے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول مسلک اہل حدیث دا پیغام کیے پیغام نوٹ کر لو ساڈا عقیدہ ایمان نوٹ کر لو اللہ اکبر آقا جی دے قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڈی اے مجبوری ہے من یا نہ من میری اے مجبوری ہے اوے مینوں امتی دے در تے نہ رول سانو امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم
نبی پاک دی دعائے رحمت حاصل کرو خیراں ہو جان گی انشاءاللہ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين يا حي يا قيوم لا إله إلا أنت برحمتك نستغيث يا حي يا قيوم لا إله إلا أنت برحمتك نستغيث يا حي يا قيوم لا إله إلا أنت برحمتك نستغيث لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم اغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم اللهم اغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم اللهم انصرهم على عدوك وعدوهم اللهم انصرهم على عدوك وعلى عدوهم اللهم العن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك اللهم خالف بين كلمتهم اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم اللهم خرب بنيانهم اللهم شتت شملهم اللهم مزق جمعهم اللهم خرب بنيانهم ودمر ديارهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر المسلمين في فلسطين اللهم عليك باليهود والنصارى اللہ یہود و نصارہ کی اجتماعیت پاس کرتے اللہ امریکہ اسرائیل کے اتحاد کو توڑ دے اللہ ان ملکوں کو جو انسانی حقوق کو علم بردار مصنوعی دعوے کرنے والے مسلمانوں کے خون سے ہولی کھیل رہے اللہ ان کو تباہ و برباد کر اللہ ہم مسلمان کمزور لیکن اللہ سب سے طاقتور تو تیرے سے تیری قوت و طاقت اور تیری رحمت اور تیرے مغفرت کا سہارا لے کر تیرے سامنے دستے سوال دراز ہے اللہ کمزور مسلمانوں کی مدد فرما اللہ فلسطین کے مسلمانوں کی مدد فرما اللہ کفر کو پاس فرما اللہ اسلام کا بول بالا فرما اسلام کو غلبہ نصیب فرما اللہ کفر کو پاس کرتے اللہ
تمام یہود و نصارہ کو اور تمام یہود و حنود کو تباہ و برباد کر یا ان کو دین اسلام قبول کرنے کی توفیق نصیب فرما۔ اللہ ہم سب کے گناہ معاف فرما۔ اللہ ہم بڑے گناہگار، تیری رحمتیں بہت وسیع، اللہ تو معافیاں دینے والا، معافیاں دینے پہ خوش ہونے والا، اللہ تیرے سے معافی کا سوال ہے، اللہ تو ہمیں معاف فرما۔ اللہ ہمارے گناہ معاف فرما، اللہ ہمارے پہ رحم فرما، امت مسلمان پہ رحم فرما، اللہ مسلمانوں پہ رحم فرما، مسلمانوں کی مدد فرما، جہاں جہاں مسلمان تیری رحمت کے طلبگار، تیری نصرت اور مدد کے طلبگار، اللہ اپنی نصرت فرما، اپنی مدد نازل فرما، اللہ اپنی مدد نازل فرما، اللہ ہمارے حال پہ رحم فرما، ہمیں بھی نیک بنا، ہماری اولادوں کو نیک بنا، اللہ اپنی کتاب کا فہم نصیب فرما، اللہ اپنی کتاب کی سمجھ نصیب فرما، اور اللہ کتاب اللہ پہ عمل پیرا ہونا ہمارے لیے آسان بنا، اپنے رسول کی محبت سے ہمارے سینے سرشار فرما، اور اپنے رسول کی اتباع اور اطاعت کی توفیق نصیب فرما، اللہ ہمارے بیماروں کو شفاء کاملہ نصیب فرما، اللہ ہمارے مقروض ساتھیوں کے قرض چکا، اللہ ہمارے گھروں پہ امن و سکون نازل فرما، ہمارے گھروں کو امن و سکون کا گہوارہ بنا، اللہ ہمارے حکمرانوں کو بھی عوام کے، اسلام کے، ملک کے ہمدردی خیرخواہی سکھا، اور اللہ اسلام کے صحیح سچے مجاہد اور سپاہی بنا۔ اللہ اس خوبصورت تقریب کے حوالے سے جو بچے قرآن پاک کی تعلیم حاصل کر رہے، اللہ ان کے مقدر تابناک فرما، اللہ اپنے رسول کی زبان سے دی گئی بشارتیں ان بچوں کے حق میں، ان بچوں کے والدین کے حق میں قبول فرما، اللہ ہمارے حال پر رحم فرما، اللہ ہمارے اختلافات، ہماری پریشانیاں، ہماری نفرتیں، ہمارے نفاق ختم کر دے، اور اللہ ہمیں باہم متحد کر دے، اللہ ہمارے صفوں میں اتحاد پیدا فرما، اللہ ہمارے حال پہ رحم فرما، اللہ جو ہمارے اسلاف دنیا سے رخصت ہو چکے، اللہ ان کے مغفرت بخشش فرما، اللہ جتنے اہل ایمان قبرستان کے زینت بن چکے، اللہ سبھی کے مغفرت و بخشش فرما، اللہ ہمارے حال پہ رحم فرما، جو مانگا ہے اللہ وہ بھی دے، اللہ تو ہماری ضروریات سے ہم سے زیادہ واقف، ہماری مشکلات، ہمارے مسائل سے ہم سے زیادہ واقف، اللہ ہماری مشکلات میں ہمارا معاون بن، اللہ ہمارے مسائل زندگی ہمارے لیے آسان بنا، اللہ اسلام کا فہم نصیب فرما، اسلام پہ چلنا ہمارے لیے آسان بنا، اللہ ہمارا خاتمہ بالایمان فرما، اللہ ہمارا خاتمہ بالایمان فرما، اللہ ایسے اعمال کی توفیق نصیب فرما جو تیری خوشنودی اور پسندیدگی کا سبب بن جائیں، اللہم وفقنا لما تحب و ترضى، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار، اللہم انا نسألک الہدى والتقى والعفاف والغنى، اللہم انک عفو تحب العفو فاعف عنا، رب ارحمهما كما ربياني صغيرا، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔